بیٹی سب کچھ والدین واسطے قربان کر دیندیے۔ کراچی دا واقعہ ایک ایسا والد پیدائش تے چہرے دا سیاہ ہو جانا، بیٹیاں دی پیدائش تے چہرے دا متغیر ہو جانا، تبدیل ہو جانا، ایک کسے مومن دی علامت دی رحمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندی سامنے بیٹی آ کے اپنے دکھ سنا لیندی ہے، جدے کندھے تے رکھ کے بیٹی رو لیندی سونے دی دیئے اجے بھی پوچھنے حسین کی ونستغفرہ۔ وَأَعُوذُ بِاللَّهِ مِن شُرُورِ أَنفُسِنَا وَمِن سَيِّئَاتِ أَعْمَالِنَا مَن يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَن يُضْلِلْ فَلَا هَادِيَ لَهُ وَأَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفسه۔ لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير۔ عرش والے خدا تیرا بہت شکریہ، عرش والے خدا
تیرا بہوں شکریہ کملی والے دا امتی بنا چھوڑے عرش والے خدا تیرا بہوں شکریہ کملی والے دا امتی بنا چھوڑے جس دی حسرت کریں دے گئے انبیاء جس دی حسرت کریں دے گئے انبیاء سانو محبوب او کر عطا چھوڑے عرش والے خدا تیرا بہوں شکریہ کملی والے دا امتی بنا چھوڑے عرش والے خدا جڑے کملی والے دے سنگ لگ گئے جڑے کملی والے دے سنگ لگ گئے خوش نصیبان مالک دے رنگ لگ گئے خوش نصیبان مالک دے رنگ لگ گئے ہویا راضی خدا تے خدا دا نبی ہویا راضی خدا تے خدا دا نبی فیصلہ وچ قرآن دے سنا چھوڑے عرش والے خدا تیرا بہوں شکریہ کملی والے دا امتی بنا چھوڑے کس قدر کملی والے نو عظمت ملی کس قدر کملی والے نو عظمت ملی رات معراج دی ہن سارے نبی رات معراج دی ہن سارے نبی سارے نبیاں نو صف اندر کھڑا کر کے سارے نبیاں نو کر کے کھڑا صف اندر مقتدا کملی والا بنا چھوڑے عرش والے خدا تیرا بہوں شکریہ کملی والے دا امتی بنا چھوڑے عرش والے خدا ہر قسم دی حمد و ثنا کبریائی بزرگی برتری ہما قسم دی وڈیائی اور شہنشاہی اللہ احکم الحاکمین دی ذات گرامی واسطے جو ساری کائنات دا اکیلا خالق ہے مالک ہے رازق ہے مشکل کشائے حاجت روائے علیم بذات الصدور فعال لما یرید ذو العرش المجید خبیر بما تعملون علی کل شیء قدیر بے شمار بے حد و حساب ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختاں دیاں پتیاں نالوں زیادہ امام الانبیاء حبیب خدا سید المرسلین خاتم النبیین محسن اعظم قائد اعظم رہبر و رہنما سید الاولین والآخرین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی واسطے عزیز سامعین محترم
جو عنوان میرے ذمے لگایا گیا ہے میں اسے عنوان نو مد نظر رکھدیا ہویا تواڈے سامنے کچھ گزارشات اور معروضات رکھنا چاہنا۔ اللہ رب العالمین مینوں صحیح کتاب و سنت دے مطابق بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو ساریاں نو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے کائنات دے اندر کوئی چیز اللہ نے بے مقصد پیدا نہیں فرمائی۔ اس بات تے ساڈا ایمان ہے کہ اللہ نے کوئی چیز فضول بے مقصد اس کائنات دے اندر پیدا نہیں فرمائی۔ اے الگ بات ہے کہ بعض چیزاں دی حکمت ساڈی سمجھ دے اندر آ جاندی ہے اور بعض چیزاں دی حکمت ساڈی عقل تو قاصر ہوندی ہے، اسی اس چیز نو سوچ نہیں سکتے۔ اور جیڑی چیز ساڈی عقل دے اندر نہیں آوندی اس دا مطلب اے نہیں کہ اے نعوذ باللہ اللہ معاف کرے کہ اے چیز کی ہے فضول ہے۔ اللہ رب العالمین نے جدوں کوئی چیز پیدا فرمانی ہے اللہ رب العالمین نے کسے کولوں مشورہ بھی نہیں لینا۔ اللہ نے نہ مشورہ لینا ہے نہ رب العالمین نو مشورے دی ضرورت ہے۔ اللہ انہاں کمزوریاں تو پا کے، اللہ انہاں عیباں تو پا کے، اللہ انہاں کوتاہیاں تو پا کے، کیونکہ اسی ایک لفظ بولنے ہاں سبحان اللہ، اللہ کی ہے پاک۔ او دا کی مطلب ہے کہ اللہ ہر کمزوری تو پا کے، اللہ ہر عیب تو پا کے، اللہ ہر کمی تو پا کے، اللہ ہر کوتاہی تو پا کے، اللہ ہر غلطی تو پا کے، اللہ نے میرے بارے جو فیصلہ فرمایا ہے اس فیصلے دے اندر اللہ کمی کوتاہی تو پا کے اللہ نے جڑا فیصلہ فرمایا ہے وہ کی کیتا ہے صحیح فیصلہ فرمایا ہے۔ تے جے بندہ شکوہ کرے تو گویا وہ پھر اللہ تعالیٰ دے فیصلے نو صحیح نہیں منتا۔ اللہ رب العالمین نے دنیا دے اندر ایک نعمت سانو عطا فرمائی ہے جس نعمت نو اولاد آکھیا جاندا ہے، اور اس اولاد دے معاملے دے اندر میرا بھی دل چاہتا ہے اللہ مینوں بیٹا عطا فرمائے، تہاڈا بھی دل چاہتا ہے اللہ مینوں بیٹا عطا فرمائے، لیکن اے بھی اختیار بیٹے اور بیٹیاں والا کدے کولے؟ اللہ رب العالمین کو۔ اللہ رب العالمین قرآن مجید دے اندر فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ پہلی چیز یاد رکھو، دیاں دے وے تے پھر بھی اللہ دیاں مرضیاں نے، بیٹے دے وے تے پھر بھی اللہ دیاں مرضیاں نے، اگر بیٹے اور بیٹیاں ملا کے دے دے وے پھر بھی مرضیاں اللہ رب العالمین دیاں نے۔ اگر اللہ رب العالمین دین تے آئے حضرت یعقوب نبی نو پتراں دی ایک جماعت عطا فرما دے وے، اللہ رب العالمین اگر نہ دین تے آئے حضرت ابراہیم علیہ السلام کئی سال تک اللہ دے سامنے التجا کر دے رہن تو اللہ کچھ بھی نہ دے وے۔ پھر کئی سالاں تو بعد اللہ رب العالمین نے اپنی نعمت جناب ابراہیم علیہ السلام نو عطا فرمائی۔
اگر اللہ تعالیٰ دینا چاہے میرے محبوب پیغمبر نو بیٹیاں بھی دے دے وے تے بیٹے بھی دے دے وے، لیکن اے اللہ دیاں مرضیاں نے بیٹیاں ساریاں جوان ہوئیاں لیکن بیٹے نبی پاک دے بچپن دے اندر ہی وفات پا گئے۔ اے مرضیاں کدیاں نے؟ اللہ دی۔ دھیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا؟ جے اللہ رب العالمین میرے محبوب پیغمبر نو بیٹیاں تے بیٹے دے کے بیٹیاں نو بچپن دے اندر ہی اپنے کول بلا لوے تے تامی میرے رب دیاں مرضیاں نے نبی پاک علیہ السلام اللہ دی رضا تے راضی نے، آپ نے کدی شکوہ نہیں کیتا۔ آج میرے تیرے معاشرے دے اندر کسے دے ہاں اگر 2 بیٹیاں پیدا ہو جان اسی اس عورت نو گھر دے اندر رہن ہی نہیں دیندے، حالانکہ اے اختیار اللہ رب العالمین دے کولے او بیٹیاں دینا اے اللہ رب العالمین دا اپنا اختیار ہے، اس دے اندر نہ عورت دا قصور ہے نہ اس دے اندر مرد دا قصور ہے، اس دے اندر نہ عورت نو مجرم ٹھہرایا جا سکتا ہے نہ اس دے اندر مرد نو مجرم ٹھہرایا جا سکتا ہے۔ اللہ رب العالمین نے یہ سارے اختیار کدے کو رکھے نے؟ اپنے کو۔ جے اختیار پیراں کو لندے نا تے سانو وابیاں نو ایک بھی منڈا انہاں نہیں سی لین دینا، ایک پتر بھی ساڑھے گھر نہیں سی ہونا، لیکن اللہ رب العالمین نے یہ اختیار اپنے کول رکھے ہے۔ اور یاد رکھو بیٹیاں دی پیدائش تے چہرے دا متغیر ہو جانا، بیٹی دی پیدائش تے چہرے دا سیاہ ہو جانا، بیٹیاں دی پیدائش تے چہرے دا متغیر ہو جانا، تبدیل ہو جانا، اے کسے مومن دی علامت نہیں، یہ کافران دی علامت ہے۔ مومن اپنے چہرے دے رنگ متغیر نہیں کیتا کر دے۔ اللہ رب العالمین نے سورۃ النحل دے اندر ایسے بات دی طرف اشارہ فرمایا ہے۔ اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ میرے محبوب پیغمبر تیرے زمانے دے اندر تیری بعثت تو پہلے تیرے مکہ دے اندر مبعوث ہون تو پہلے اینا لوگاں نو جدوں بیٹیاں دی خوشخبری سنائی جاندی ظل وجہو اینا دے چہرے متغیر ہو جایا کر دے، اینا دے چہرے سیاہ ہو جایا کر دے سن۔ اے لوگ اپنے چہریاں نو لوگوں کو چھپا کے پھر دے کہ لوگوں دے سامنے کیڑا چہرہ لے کے جائیے۔ اللہ رب العالمین نے کائنات دے اندر اپنے محبوب پیغمبر نو ایک نہیں 4 بیٹیاں عطا فرمائیاں، اور اللہ رب العالمین نے دسیا لوگوں بیٹی دا پیدا ہو جانا اے عیب دی بات نہیں، اگر اے عیب دی بات ہوندی میرے محبوب دے کر ایک بیٹی بھی پیدا نہ ہوندی۔ اللہ رب العالمین نے 4 بیٹیاں امام کائنات نو عطا فرما کے ساری کائنات دا امام بنا کے دسیا ہے۔ او بیٹیاں دا پیدا ہونا عیب دی بات نہیں، میں اپنے پیغمبر نو 4 بیٹیاں دے کے کل کائنات دا امام بنا دیتا ہے، میں نبی پاک نو خاتم النبیین بنا دیتا ہے، نبیاں دے سر تے میں نبوت دا تاج سجایا ہے، لیکن جدوں میرے محبوب پیغمبر دی باری آئی ہے میں نبوت دا تاج ہی نہیں سجایا، میں خاتم النبیین بنا دیتا ہے۔ اتنا مقام عطا فرمایا اللہ تعالیٰ نے اپنے پیغمبر نو، پتہ نہیں اللہ نے اپنے نبی نو 4 بیٹیاں دے کے اینا لوگاں دے سامنے آپ نو اتنا معزز اور اتنا احترام اور اتنا عزت والا بنایا ہے تاکہ اینا لوگاں دیاں اکھاں کھل جان کہ بیٹی دا پیدا ہونا عیب نہیں،
बेटी दा पैदा होना ऐब नहीं। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने यतवारा मिनल कौमी, ए लोग अपने चेहरिਆਂ ਨੂੰ छुपा लिया करते सन, लोगों के सामने जाहिर नहीं सन करते अपना चेहरा। आंदे सन किवें इस चेहरे ਨੂੰ लैके लोगों के सामने जावां, कोई कहेगा ए बेटी दा बाप जा रहा है, कोई मेरे कोलों रिश्ते दा मुतालबा करेगा, सवाल करेगा, लेकिन मैं कुर्बान जावां इस्लाम आया। अल्लाह रब्बुल आलमीन ने नबी पाक अलैहि सलातु व सलाम ते कुरान नाज़िल फरमाया। नबी पाक अलैहि सलातु व सलाम ते अल्लाह ताला ने वही दा नुज़ूल फरमाया। इस्लाम ने आके दसिया बेटी अल्लाह रब्बुल आलमीन दी तरफों रहमत है। अल्लाह रब्बुल आलमीन ने बेटी नू रहमत बना के भेजे हैं। बेटी दी तरबियत करना बड़ा फजीलत वाला अमल है। बेटी नू अदब दे नाल पेश आना, बेटी नू अदब सिखाना, ए नबी पाक अलैहि सलातु व सलाम दी सीरत तो ये बात मिलदी है। आका अलैहि सलातु व सलाम दी बेसत तो पहले, आप दे नबूवत दा ऐलान करने तो पहले बेटियां नू की कीता जांदा, जिंदा ही दफन कर दिता जांदा। और अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने जिस वक्त कयामत दा दिन होएगा ना, व इज़ल मऊदतु सुइलत बिअय्यि ज़ंबिन कुतिलत, जिंदा दरगोर कीती हुई बच्ची अपने बाप दे सामने खड़ी हो जाएगी और अपने बाप को सवाल करेगी मैनू क्यों कत्ल किया गया, आखिर मैं तेरा कसूर की कीता सी, मैं की गलती की सी, तेरे कोलों किसी चीज़ का न मुतालबा कीता है, कोई चीज़ तेरे कोलों नहीं मंगी, तू मैनू जिंदा ही जमीन दे अंदर दफन कर देता। लेकिन नबी पाक अलैहि सलातु व सलाम ने बेटी दी अजमत दसी है, बेटी दा मुकाम दसिया है। अगर कोई माँ अपनी बेटी नाल मुहब्बत नाल पेश आउंदी है, शफकत नाल पेश आउंदी है, नबी पाक अलैहि सलातु व सलाम ने उस मां नू भी जन्नती करार दिता है। तुसी कहोगे दी दलील की है? सही मुस्लिम दे अंदर हजरत आयशा सिद्दीका रजी अल्लाह ताला अन्हा, मेरी और तुहाडी मां आयशा, मेरी और तुहाडी अम्मा आयशा सिद्दीका रजी अल्लाह ताला अन्हा फरमांदियां ने एक दिन मैं नबी पाक दे हुजरे दे अंदर बैठियां, जाअत मिस्कीनतुन, एक मिस्कीन जी औरत मेरे महबूब पैगंबर दे दरवाजे ते आई है, ओदे एक सज्जे पासे बच्ची है, एक बच्ची ओदे खब्बे पासे वे, ओने आके दरवाजे ते दस्तक दी, अल्लाह रब्बुल आलमीन दे नाम दा सवाल कीता है, अल्लाह रब्बुल आलमीन दे नाम नाल ओने किसी चीज़ दा मुतालबा कीता है। अम्मा जी आयशा फरमांदियां ने मैं उस औरत नू 3 खजूरां दित्तियां ने। कितनियां खजूरां? 3 खजूरां दित्तियां ने। और एक रिवायत दे अंदर आउंदा है हजरत आयशा रज़ी अल्लाह ताला अन्हा फरमांदियां ने उस दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे घर दे अंदर इन्हां 3 खजूरां दे सिवा कोई चीज़ नहीं, इन्हां 3 खजूरां दे सिवा कोई चीज़ नहीं। जानते हो ये घर किदा है? ये घर उस शख्सियत है जेड़ा अगर अपना चेहरा आसमान दी तरफ उठाए, अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने मेरे हबीब कद नरा तक़ल्लुब वजहिका फिस्समा, मेरे हबीब इस वजह तो चेहरा उठाए ना कि मैं किबला ही तब्दील कर दिया मेरे महबूब।
اللہ رب العالمین نے قبلہ تبدیل فرما دیتا ہے. ایسا خوبصورت چہرہ ساری کائنات دا امام ہے, لیکن گھر دے اندر سوائے 3 کھجوراں دے کوئی چیز نہیں. اما جی عائشہ نے یہ واقعہ نبی پاک علیہ السلام نو سنایا. آندیاں نے اللہ دے حبیب میں او 3 کھجوراں اٹھائیاں نے, اس ماں دے میں ہاتھ تے رکھ دیتیاں نے. اللہ دے حبیب میں ویکھن لگ گئی کہ ماں ہن اپنی بچیاں دے نال کی کر دیے. محبوب سونیا انہیں 1 کھجور اٹھائی تے 1 بچی نو دے دیتی. اس نے دوجی کھجور اٹھائی تے دوسری بچی نو دے دیتی. محبوب سونیا او دا ارادہ اے سی کہ میں تیجی کھجور اپنے منہ دے اندر ڈال لواں, میں کھا لواں. اللہ دے محبوب پیغمبر او دیاں دوویں بچیاں نے جلدی جلدی کھجور کھا لئی. جلدی جلدی کھجور کھا کے انہاں تیسری کھجور دا بھی مطالبہ کر دیتا. اللہ دے محبوب پیغمبر آجبنی شانہا, مینوں اس عورت دی حالت بڑی پیاری لگی ہے. اللہ دے نبیوں نے اس کھجور دے 2 ٹکڑے کیتے نے. 1 ٹکڑا 1 بیٹی دے منہ دے اندر پا دیتا اور دوسرا ٹکڑا دوسری بچی دے منہ دے اندر پا دیتا ہے. اگر اے ماں اپنی اولاد نال اتنی محبت کر دیے, اور میرے دوست کیا میری اور تیری ماں نے تیرے نال محبت نہیں کیتی ہوئے گی؟ اگر اس ماں نو اتنا پیارے, میری تیری ماں بھی میرے تیرے واسطے تڑپ دی رہی ہے, اور میں اگر کھانا نہیں کھادا میری ماں نے بھی کھانا نہیں کھادا. اگر میں دیر دے نال گھر واپس آواں, میری ماں دروازے تے کھڑی ہو کے میرا انتظار کر دیے. ہاں بیوی نال بڑیاں ہمدردیاں نے, بڑیاں محبتاں نے, لیکن بیوی جی انتظار نہیں جے کر دی. بیٹا دیر نال آوے, بیٹا دیر نال آوے, گھر دے اندر سارے ہی سو جاندے نے. اگر جنوں نیندر نہیں آوندی او ماں جنوں نیندر نہیں آوندی. بیٹے نے آ کے رات دے پچھلے پہر دروازے تے صرف ہاتھ لگایا ہے. گھر دے اندروں سب تو پہلے کون اٹھیے؟ او ماں اٹھیے. ماں جلدی نال دروازہ کھول دیے, اپنے بیٹے دے چہرے نو چم دیے, او دے سر تے ہاتھ پھیر دیے. میرا لال جو گھر آ گیا ہے. ماں اتنی دیر تک کھانا نہیں کھاندی جتنی دیر تک بیٹا کھانا نہ کھا لوے. اللہ رب العالمین نے اتنی شفقت, اتنی ہمدردی اگر کسے دے سینے دے اندر رکھیے تے اس نو ماں آکھیا جاندا ہے. اور باپ اور ماں نے مینوں اور تانوں پالنے واسطے کتنیاں محنتاں کیتیاں نے, کتنیاں کوششاں کیتیاں نے. آج میں تے تسی جوان ہو جائیے, اسی ماں نو بلانا بھی گوارا نہیں کر دے, اسی ماں دے کول بیٹھنا بھی گوارا نہیں کر دے. باپ بیمارے, باپ دے قریب بیٹھنا بھی گوارا نہیں کر دے. کدی باپ دا چہرہ نہیں چومیا. مینوں یاد ہے میرا یہ اپنا واقعہ ہے. 15-16 کلومیٹر میرا والد مینوں اپنے کندھیاں تے اٹھا کے لے کے جاندا رہا ہے. اج اس باپ دی شفقت جدوں مینوں یاد آندی ہے, ادوں میریاں اکھاں دے اندروں بھی آنسو آ جاندے نے. اج میرا باپ بیمار ہے, اللہ تعالی میرے والد صاحب نو صحت کاملہ عاجلہ نصیب فرما دے وے. 15-15 کلومیٹر میرا باپ مینوں اپنے کندھیاں تے اٹھا کے لے کے جاندا رہا. میں باپ دے کندھیاں تے ہی سو جاندا. جس وقت مینوں جاگ آوندی تے میں کہندا ابا جی اسی تے فلاں جگہ تے پہنچ گئے ہاں. اللہ رب العالمین نے اگر پیار رکھیا ہے تے ایک والد دے سینے اور ایک والدہ دے سینے دے اندر رکھیا ہے. باپ سارا دن مزدوری کردا رہے, سارا دن محنت کر کے شام نو واپس لوٹے, شام نو گھر لوٹیا تے بیوی نے جلدی نال کھانا سامنے رکھ دیتا ہے, جلدی نال کھانا پیش کر دیتا ہے. والد نے اس طرح نوالا اتارے ہے, اپنے منہ دے اندر ڈالے
پڑھیا تے پوچھے اللہ والیے دسنا میرا بیٹا کتھے وے، میرا بیٹا مینوں نظر نہیں آوندا۔ تے بیوی آندی ہے پریشان نہ ہو، کھانا کھا لو پھر دسنیاں۔ لیکن باپ آندا نہیں نہیں مینوں دس میرا بیٹا کتھے وے، مینوں نظر نہیں آوندا، میں سارا دن کم کاج کر کے آیا، میرا بیٹا مینوں نظر آئے میری بھوک دور ہو جاندی ہے۔ بیوی آندی اگر تسی پریشان نہ ہو، اج صبح میرے نال ناراض ہو کے نکلے ہے، ہن تک واپس نہیں آیا، تے جان دے او والد کی کردا ہے، اس لقمے نو اٹھا کے منہ دی طرف کیتا ہے، لیکن جو ہی آواز سنیے کہ صبح دا ناراض ہو کے نکلے ہے، حالے واپس نہیں آیا، اللہ دی قسم والد اس لقمے نو منہ دے اندر نہیں ڈالدا، آندا میں اس کھانے دا کی کرنا ہے، میں تیری اس خدمت دا کی کرنا ہے، اگر میرا بیٹا ناراض ہو کے سارا دن باہر گزار دے وے اور باہر نکل دے تے کملیاں دی طرح کدی کسے کولو پوچھ دے حاجی صاحب میرا بیٹا نہیں جے ویکھیا، کدی کسے کولو پوچھ دے میرا بیٹا نہیں جے ویکھیا، کدی کسے کولو سوال کر دے میرا بیٹا نہیں جے ویکھیا۔ تساں بازاراں دے اندر ماواں کملیاں ویکھیاں ہون گیاں، جدوں انہاں دا واقعہ سنیے تے لوگ آندے نے اے دا ایک ہی بیٹا سی دنیا تو رخصت ہو گیا تے ماں کملی ہو گئی ہے، اے دا ایک ہی بیٹا سی دنیا تو چلا گیا تے ماں جڑی او کملی ہو گئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیوی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے محبوب سونیا مینوں اودی حالت بڑی چنگی لگی ہے۔ نبی پاک نے پتہ کی فرمایا، آپ نے فرمایا ان اللہ اوجب، اللہ رب العالمین نے اس عورت تے جنت نو واجب کر دیتا ہے جیڑی اپنی بیٹیاں دا اتنا خیال کرنے والی ہے، اپنیاں بیٹیاں نال اتنی ہمدردی رکھنے والی ہے۔ آپ نے فرمایا وَآتَقَهَا، اللہ تعالیٰ نے اس عورت نو جہنم تو آزاد فرما دیتا ہے۔ اپنیاں بیٹیاں نال ہمدردی کرن دی فضیلت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اے دسی ہے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی روایت صحیح مسلم دے اندر 2631 نمبر روایت ہے۔ حضرت انس فرماندے نے آپ نے فرمایا من آل جاریتینی جاء یوم القیامتی، جس بندے جیڑا بھی وہ آدمی ہے او غریب یا امیر ہے، او کوئی آدمی کالے رنگ دا ہے یا سفید رنگ دا ہے، کوئی اجمی ہے یا عربی ہے، نبی پاک نے فرمایا جس بندے اپنیاں دو بیٹیاں دے نال شفقت کیتی، اللہ تعالیٰ نے اس نو دو بیٹیاں عطا فرمائیاں نے، انہاں دے نال محبت والا جذبہ رکھیا، انہاں دے نال پیار کیتا، انہاں نو اس نے ادب سکھایا، انہاں دی تعلیم دا خیال کیتا، حتیٰ تبلغا، حتیٰ کہ وہ جوان ہو گئیاں۔ نبی پاک نے فرمایا پھر اچھا رشتہ ویکھ کے انہاں دا نکاح کر دیندا ہے۔ نبی پاک فرماندے نے او آدمی تے میں کل قیامت والے دن اللہ دی جنت دے اندر انج ٹہل رہے ہوواں گے جس طرح ایک ہاتھ دیاں دو انگلاں ہوندیاں نے، انج اسی جنت دے اندر اکٹھے ہوواں گے جس طرح ایک ہاتھ دیاں دو انگلاں ہوندیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اے مقام بیٹی دی تعریف کرنا، بیٹی نال محبت کرنا، بیٹی نال پیار کرنا، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سکھایا ہے۔ میں تواڈے کولوں سوال کرنا، دسو جنوں نبی پاک دا ساتھ نصیب ہو گیا او دا تے بیڑا
پار ہو جائے گا. جنوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا گوانڈ نصیب ہو گیا, نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ساتھ نصیب ہو گیا, وہ بندہ کی ہو جائے گا؟ کامیاب ہو جائے گا. ایک شاعر آندا نا, اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے, اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے, اعزاز تے عزت ہوندیاں نے بہناں تے پرونیاں ہوندیاں نے, ماں نال وفاواں کر دیاں نے, ماں نال وفاواں کر دیاں نے, بابا لئی دعاواں کر دیاں نے, ماں نال وفاواں کر دیاں نے, بابا لئی دعاواں کر دیاں نے, ماں باپ دی ہمت ہوندیاں نے, ماں باپ دی ہمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے, نا شکوہ کرن تقدیراں دا, نا شکوہ کرن تقدیراں دا, بڑا مان انہاں نوں ویراں دا, ویراں دی غیرت ہوندیاں نے, ویراں دی غیرت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے, اے لے کے آندیاں رحمت وی, اے لے کے آندیاں رحمت وی, بابا دے رزق وچ برکت وی, بابا دے رزق وچ برکت وی, بڑیاں خوش قسمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے. بڑا خوبصورت جملہ ہے جیڑا میرے اور تواڈے واسطے وے. کیسا جملہ ہے؟ جملہ اے وے, ماں باپ نو آن چھڑان گیاں, جیڑا نبی پاک دا فرمان ہے, ماں باپ نو آن چھڑان گیاں, دوزخ تو آن بچان گیاں, دوزخ تو رکاوٹ ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے. جان دیو بیٹی دا جدوں نکاح کر دئیے, بڑی بھی اپنے گھر دے اندر پریشان ہوئے, بڑا بھی اپنے گھر دے اندر غم والی زندگی بسر کر دی ہوئے, فون تے جس وقت ماں نال گل کر دیے ادو ماں نو رو کے نہیں وکھاندی. اور دنیا دے اندر تسی بھی زندگی بسر کر دے ہو, میں بھی دنیا دے اندر بسر کرنا. بعض ایسے نامراد شوہر بھی نے, میں اس بندے نو اپنی اکھاں نال دیکھیا, میں اس بندے نو جاننا وا جس ظالم نے بیوی نال ناراض ہو کے بیوی نو او دے سر دے بالاں تو پکڑ کر کے اپنے گھر دے دروازے دے وچوں باہر نکال دیتا ہے. رات دا وقت ہے, اس عورت دے کی کہنے جڑی ساری رات سردیاں دی رات دروازے دے اندر دروازے دے باہرلی سائڈ تے اس وجہ تو گزار دیندی ہے کہ میری اولاد چھوٹی چھوٹی ہے, میں انہاں نو چھڈ کے جاواں گی تے کس پاسے جاواں گی. اگر اس وقت میں اپنی ماں نو فون کیتا, میری ماں دے کلیجے تے آریاں چل جان گیاں. اگر میں اپنے باپ نو دسیا, میرا باپ اس دے دل تے کی گزرے گا. اتنی بڑی پریشانی
پریشانی اپنے دل دے اندر چھپا کے دروازے تے کھڑی رہندی ہے، دروازہ چھڑ کے نہیں جاندی، ساری رات گزر جاندی ہے، پھر ٹیٹھاں دی طرح پھر گھر دے اندر داخل ہو جاندی ہے۔ ظالم آندا میں تینوں رات دا آکھیا میرا گھر چھڑ کے چلی جا، میں تینوں نہیں رکھنا، میرے گھر دے اندر تیرے واسطے کوئی جگہ نہیں، لیکن پھر بھی سر چھپا کے سر جھکا کے اس گھر دے اندر ٹھہر دیے۔ اور ویکھنا کتنی بڑی قربانی ہے اس بہن دی، کتنی بڑی قربانی ہے اس ماں دی، کتنی بڑی قربانی ہے اس بیٹی دی جن نے ساری زندگی باپ دے گھر گزاری ہے۔ آج زندگی دے 20 سال مکمل ہوئے نے، آج انہوں کہہ دیتا گیا بیٹی اے گھر ہن تیرے واسطے پرایا گھر ہے، بیٹی فلاں گھر تیرا نکاح ہو جائے گا، تیرا حقیقی گھر ہو گھر ہے، بیٹی اتھوں تیری میت تے اٹھنی چاہی دیئے، بیٹی اس گھروں تیری میت تے اٹھنی چاہی دیئے، لیکن دوبارہ کدی ناراض ہو کے والد دے گھر نہ آویں۔ او یار جتھے زندگی دے 20 سال انج گزارے ہون، جنہ کنداں دے نال بندے نے زندگی بسر کیتی ہوئے، جنہ دروازیاں دے وچوں بندہ گزردا 20 سال گزار دے وے، او جس گھر دے کونے کونے نو بندہ جاندا ہوئے، ایک صرف اور صرف نکاح والا معاملہ پیش آیا ہے، آج اے کر اس بچی دا پرایا کر ہو گیا ہے، اس بچی واسطے آج اے کر انجیے جویں مہمان بن کے آنا سو، بیٹی آئی میرے گھر ضرور آئی، مہمان بن کے آئی، بیٹی شوہر نال ناراض ہو کے نہ آئی۔ اتنی بڑی قربانی کدے واسطے دے دیندی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس وجہ تو بیٹی دی کفالت تے اتنا بڑا اعزاز عطا فرمایا ہے۔ اور یاد رکھو اللہ تعالیٰ نے بیٹی نو فضیلت عطا فرمائی ہے۔ آج اسی بیٹا بیٹا کرنے ہم باپ بیمار ہو جائے، اللہ دی قسم اپنی اولاد چھڑ دین دیئے، اپنا گھر چھڑ دین دیئے، خامد چھڑ دین دیئے۔ ایک دفعہ فون گیا بیٹی میں بیمار ہو گیا، تیرا باپ ہسپتال دے اندر ہے، نہ انہوں اپنے بچیاں دی فکر ہے، نہ اس نو اپنے خامد دی فکر ہے، نہ اپنے گھر دی فکر ہے، جلدی نال نکل دیئے، رات دا وقت ہے پھر بھی، دن دا وقت ہے پھر بھی، سب تو پہلے جان دے ہو ہسپتالان دے اندر جا کے دیکھو، جیڑا بزرگ بیمار ہوئے گا سمجھیا جے او دے کولو دی بیٹی موجود ہوئے گی، سمجھیا جے او دے کولو دی لخت جگر موجود ہوئے گی۔ اے نبی پاک علیہ السلام نے ایویں نہیں فرمایا، بیٹی اللہ تعالیٰ دی رحمت ہے، جدا دل سب نالوں پہلے پریشان ہو جاندہ ہے او بیٹی ہے، بیٹی سب کچھ والدین واسطے قربان کر دین دیئے۔ کراچی دا واقعہ ایک ایسا والد جس دی اولاد موجود ہے، بیٹے موجود نے، انہیں اپنی وراثت تقسیم کیتی ہے، وراثت بیٹیاں دے اندر تقسیم کر دیتی ہے۔ اللہ رب العالمین دا کرنا ایسا ہویا، اللہ رب العالمین دا حکم ہویا کہ اسے آدمی دے جگر نو ختم کر دیتا گیا، جگر اس دا ختم ہو گیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایویں تعریف نہیں فرمائی بیٹی دین، جس وقت بیٹی نو علم ہویا، روندیاں روندیاں اپنے گھروں باپ دے دروازے تے آ گئی ہے، پر باپ جڑا منجی تے لیٹے ہے، باپ دی اکھ لگی ہوئی ہے، بیٹی آ کے باپ دے قدماں دے اندر بیٹھ جاندی ہے تے اکھاں دے اندروں آنسو جاری نے۔ بیٹی نو احساس نہ کہ جڑی بیماری ہے اے بیماری میرے باپ نو ختم کر دے گی، اس بیماری نال میرا باپ میرے تو جدا ہو جائے گا، روئی جا رہی ہے۔ باپ دی اکھ کھلی تے آکھیا بیٹا کیوں رو رہی ہے، بیٹا کی پریشانی ہے؟ آندھی ہے بو کوئی پریشانی نہیں۔ باپ آندھا بیٹی پھر تیریاں اکھاں دے اندروں آنسو کیوں آندے نے، تو کیوں رو رہی ہے؟ آندھی ہے ابا جی مینوں پتہ چلے ہے تہاڈا جگر ختم ہو گیا، مینوں پتہ چلے ہے تہاڈی
بیماری لا علاج ہے مینو علم ہویا ہے کہ ڈاکٹر نے یہ کہا ہے کہ اگر کسی صحت مند آدمی دا جگر دا ٹکڑا اس نو دتا جائے ہو سکتا ہے دی زندگی بچ جائے ابا جان میں حاضر ہاں میں تانوں اپنے جگر دا ٹکڑا دینے واسطے حاضر ہاں نبی پاک دی اس حدیث نو مینو اس وقت سمجھ آئی نبی پاک نے اپنی بیٹی سیدہ فاطمہ دے بارے کیوں فرمایا فاطمہ تو بذات منی لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے لوگو فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے جس بندے فاطمہ نو دکھ دیتا اس بندے میں محمد نو دکھ دیتا ہے جس بندے میری فاطمہ نو پریشان کیتا اس نے میں محمد نو پریشان کیتا مینو اس حدیث تو اس وقت سمجھ آئی جدو میں یہ واقعہ سنیا ماں جدو میں یہ واقعہ سنا بیٹی جیڑی اپنے باپ دے ترلے کر رہی ہے ابا جان میں تانوں جگر دینے واسطے تیار ہاں بیٹی نو باپ آندا ہے نہیں نہیں بیٹی میں ہن جی کے کی کراں گا میں ہن زندگی گزار کے کی کراں گا او بچے جنہ وراثت لے لئی ہن او آزاد نے کہ وراثت اوے جڑی تقسیم ہو گئی ہے ہن اساں اس بابا جی دا کی کرنا ہے انجی ہوندا کہ نہیں ہن اساں اس بابے دا کی کرنا ہے او جدوں بابا جی بیمار ہو جاندے نے پھر پتراں نوں چنگے ہی نہیں لگدے چنگے کنوں لگدے نے بیٹی نوں آندی ابا جان میں تانوں جگر دینے واسطے تیار باپ مندا ترلے کر دیے نہیں ابا جان میرا تسی جگر دا ٹکڑا لے لو ہو سکتا ہے اللہ تانوں زندگی عطا فرما دے وے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس وجہ تو بیٹی نو رحمت قرار دیتا ہے اس وجہ تو آپ نے تربیت فرمائی ہے آپ نے فرمایا جس بندے نے اپنی دو بیٹیاں دی کفالت کی تھی دو بیٹیاں نو ادب سکھایا تعلیم دی تھی اے دو بیٹیاں اتنی دیر تک باپ تو جدا نہیں ہون گیا جتنی دیر تک اپنے باپ نو جنت دے اندر داخل نہیں کر لین گیا اے روایت سنن ابن ماجہ دے اندر موجود ہے اس روایت دے راوی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے پھر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی بیٹیاں نال محبت کر کے بھی سانو درس دیتا ہے سانو دسیا کہ بیٹیاں دے نال محبت کیویں کرنی ہے بیٹیاں دے نال محبت کیویں کرنی ہے پیار کیویں کرنا ہے نبی پاک دی سیرت پڑھیے تے آپ ہی سمجھ آ جاندی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا اس حدیث نو بیان فرماندیاں نے یہ روایت صحیح ابن حبان دے اندر موجود ہے حضرت عائشہ فرماندیاں نے میں حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو دیکھے ہے گل کرن دے اندر بولن چالن دے اندر میں حضرت فاطمہ نالوں زیادہ نبی پاک نال کسے نو مشابہت رکھنے والا نہیں دیکھے سب نالوں جس نو زیادہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال مشابہت گل کرن دے اندر گفتگو کرن دے اندر بولن دے اندر چلن دے اندر وہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اور حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے جس وقت حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے حجرے دے اندر آپ دے گھر دے اندر بیٹی تشریف لے آؤندی تے آپ اپنی بیٹی دا استقبال کیتا کر دے کیا کدی ایسا اپنی بیٹیاں دا استقبال کیتا آپ اپنی بیٹی دا استقبال کیتا کر دے نبی پاک علیہ السلام فقام آپ اپنی جگہ تو اٹھ جاندے آپ اپنی جگہ تو اٹھ جاندے دروازے تک جاندے بیٹی دا ہاتھ پکڑ دے نبی پاک علیہ السلام
بیٹی دے پیشانی تے بوسا دیندے، پھر آپ ہاتھ پکڑ پکڑ کے آپ اپنی جگہ تے آ کے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو اپنی جگہ تے بٹھایا کر دے۔ آپ فرماندے میری بیٹی آئی ہے، میرا لخت جگر آئے، آپ سارے تو الگ ہو کے اپنی بیٹی دے نال ہم کلام ہوندے۔ آپ نبی پاک اپنی بیٹی دے نال چھوٹیاں چھوٹیاں گلاں کر دے، جویں کدی نبی پاک علیہ السلام بچپن دے اندر اپنی بیٹی نال گفتگو کر دے سن۔ جان دے ہو نا بچیاں معصوم ہون، سب تو پہلے گھر دے اندر جائیے تے جڑی سب تو پہلے قدماں دے نال، جڑی سب تو پہلے چمٹ جاندی ہے سینے دے نال، او بیٹی ہوندی ہے، معصوم جی بیٹی ہے۔ جدوں بندہ گھر دے اندر جاندا ہے بیٹے اپنے اپنے کھیل دے اندر مصروف نے۔ اللہ دی قسم اٹھا کے کہنا میں گل اے سچی کر رہا ہوں، میری بیٹی ایک کے چار میرے بیٹے نے، ایک میری بیٹی ہے۔ مینوں جس وقت وہ سکول تو واپس آندی ہے، میری بیٹی مینوں آ کے سینے نال لگ دی ہے، مینوں آ کے مل دی ہے۔ حالانکہ بیٹے اس نالوں بڑے نے لیکن بیٹے اس طرح سینے نہیں لگ دے۔ بیٹی نو باپ دے نال بڑی محبت ہوندی ہے۔ نبی پاک علیہ السلام نو اتنی محبت اپنی بیٹی نال، ذرا اندازہ لگاؤ نا اسی کتنی کو محبت کر سکنے ہاں۔ جس نبی نو اللہ نے رحمت للعالمین قرار دیتا ہے، جیڑا پیغمبر لوگاں دے بچیاں نال محبت کرنے والا ہے، جیڑا نبی جانوراں نال محبت کرنے والا ہے، جیڑا نبی درندیاں نال محبت کرنے والا ہے، جیڑا پیغمبر ہر چیز نال محبت کردا ہے، جدے بارے رب دا قرآن گواہی دے وے وما ارسلناک الا رحمت للعالمین۔ او جیڑے پیغمبر دے سامنے اونٹ شکایتاں کردے نے، اس پیغمبر نے اپنی بیٹی نال کتنی محبت کیتی ہوئے گی، آپ دا بیٹی نال کتنا پیار ہوئے گا۔ اس پیار دا نتیجہ ہے نبی پاک علیہ السلام بیمار نے کتنے منٹ نے ختم کرنا میں دس چھڑو ٹھیک ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بیمار نے، بیٹی قریب آ کے بیٹھی ہے۔ نبی پاک علیہ السلام دی بیماری ایسی ہے کہ ہن انج لگدا ہے اس بیماری تو اللہ رب العالمین نے آپ نو صحت عطا نہیں فرمانی۔ نبی دی وفات دا وقت قریب ہے، آپ دنیا تو رحلت فرمانے والے نے، بیٹی قریب آ کے بیٹھی ہے۔ نبی پاک علیہ السلام دے دروازے تے دستک ہوئی، حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا پوچھ دیا نے اللہ دے محبوب پیغمبر دروازے تے کون ہوئے گا؟ نبی پاک فرماندے نے بیٹی اج تیرے بابے محمد دے دروازے تے او آ کے کھڑا ہے جڑا کدی خالی نہیں گیا۔ بیٹی جدوں اے آ جائے ماں دیاں گودیاں دے وچوں بچے کھو کے لے جایا کردا ہے۔ بیٹی اج تیرے باپ دے دروازے تے آیا ضرور ہے لیکن اللہ نے تیرے باپ نو اے مقام عطا فرما دیتا ہے، اندر اودوں آئے گا جدوں تیرا بابا محمد نو اندر آن دی اجازت دے گا۔ بیٹی آج تیرے دروازے تے ملک الموت آ گیا ہے، نال جبرائیل امین اجازت منگنے واسطے آیا ہے۔ حضرت فاطمہ نے باپ دین ایک خبر سنی تے اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے۔ ذرا تصور کرنا اس بیٹی دے بارے جدے نال ہمدردی کرنے والا بھائی موجود کوئی نہیں، اور جدے دکھ اور تکلیف نو دیکھنے والیاں او دیاں بہناں دنیا تو جا چکیاں نے، جدی ماں پہلے ہی دنیا تو رخصت ہو چکی ہے۔ ایک صرف باپ ہے جدے سامنے بیٹی آ کے اپنا دکھڑا سنا لیندی ہے، ایک باپ ہے جدے سامنے بیٹی آ کے اپنے دل دی گل کر لیندی ہے، ایک باپ ہے جدے سامنے بیٹی آ کے اپنے دکھ سنا لیندی ہے۔
है जिदे कंधे ते रख के बेटी रो लैंदी है। नबी पाक अलैहि सलातु व सलाम फरमांदे ने बेटी अंदर उदों आएगा जिदों तेरा अब्बा इसनू अंदर आन दी इजाजत देगा। नबी पाक दी बेटी दियां अखां दे अंदरों आंसू जारी हो गए। आप फरमांदे ने बेटी परेशान ना होई, 6 महीनों तो बाद यानी मेरे तो बाद मेरे खानदान दे अंदर जेड़ा सब तो पहले मेरे नाल मुलाकात करेगा बेटी ओ तू होएगी। फिर हजरत फातिमा रजी अल्लाह ताला अन्हा दे चेहरे ते मुस्कुराहट आ गई कि कोई बात नहीं, नबी पाक दे दुनिया तो चले जान तो बाद मैं भी तो कोई ज्यादा देर जिंदा नहीं रहना, आखिर बाप दे नाल मुलाकात हो जाएगी। हजरत आयशा रजी अल्लाह ताला अन्हा फरमांदियां ने मैं पूछ लिया सैयदा फातिमा तो ज़ारा कोलों नबी पाक दे दुनिया तो रुखसत हो जान तो बाद मैं पूछ लिया फातिमा दस ना जिदों तू नबी पाक दे नाल अलैदगी दे अंदर बैठी से तू नबी पाक नू की किया ते अल्लाह दे नबी ने तेनू की किया। एक दफा तू रोई, दूसरी दफा मुस्कुराई, मैं कुर्बान जावा अम्मा जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह ताला अन्हा दे कोलों जिन्ना अम्मा जी फातिमा दी एक एक अदा नू नोट फरमाया कि किदों फातिमा तू हसी ते किदों तू रोई, क्यों रोई ते क्यों मुस्कुराई। हजरत फातिमा फरमांदियां ने अम्मा जी दरअसल रोई तो इस वजह तो जिदों मेरे नबी मुहम्मद ने मैनू खबर दी बेटी मैं चौखी देर जिंदा नहीं रहांगा, आखिर मैं अपने रब नाल मुलाकात करनी है। मैनू उस वक्त रोन आ गया जिदों मेरे नबी मुहम्मद रसूलुल्लाह ने मैनू कहा बेटी तू भी ज्यादा देर जिंदा नहीं रहेगी, मेरे खानदान दे अंदरों सब तो पहले तेरी मेरे नाल मुलाकात होएगी। फिर मैं मुस्कुराई कि कोई गल नहीं, चौखी देर मैं अल्लाह दे महबूब पैगंबर मुहम्मद रसूलुल्लाह तो जुदा नहीं होवांगी। इतनी मोहब्बत करने वाली बेटी होया कर दिए। नबी पाक अलैहि सलातु व सलाम ने सिर्फ अपनी बेटी नाल ही मोहब्बत नहीं फरमाई बल्कि आपने अपनी बेटी दी औलाद नाल भी मोहब्बत की है, सानू दरस दिता है। और जिस तरह तुहाडी अपनी औलाद है बेटी दी औलाद नू भी इंजी औलाद समझिया करो। हत्ता कि हजरत उसामा बिन ज़ैद रज़ी अल्लाह ताला अन्हु इस हदीस दे रावी ने इमाम कायनात ने फरमाया दुआ कर दिया अल्लाह रब्बुल आलमीन दे कोलों अल्लाहुम्मा इन्नी उहिब्बुहुमा, अल्लाह मैनू हसनो हुसैन नाल बड़ी मोहब्बत है, व अहिब्बहुमा अल्लाह मैं तेरे सामने तेरा नबी इल्तिजा करना तू भी इन्हां नाल मोहब्बत कीता कर, अल्लाह तू भी इन्हां दे नाल मोहब्बत कर। अल्लाह उस बंदे नाल भी मोहब्बत करी जेड़ा इन्हां दुआं नाल मोहब्बत करे, जेड़ा इन्हां दुआं नाल मोहब्बत करे अल्लाह तू भी ओदे नाल की करी मोहब्बत करी। रसूल नाना बाबा अली असी भी उन्हां नाल की करने आ मोहब्बत करने असी आने अगर उन्हां नाल मोहब्बत नहीं तो अल्लाह ताला दे हां निजात नहीं, क्योंकि वो जन्नत दे सरदार ने, किदे सरदार ने जन्नत। रसूल नाना बाबा अली अजे भी पूछने हुसैन की ये, रसूल नाना बाबा अली अजे भी पूछने हुसैन किए, मां हुसैन दी सोने दी दिए अजे भी पूछने हुसैन किए। हुसैन गोदे नबी च पलिया, हुसैन गोदे नबी च पलिया, हुसैन राहे नबी ते चलिया,
اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنا حسین کیے ماں حسین دی سونے دی دیے اجے بھی پوچھنا حسین کیے حسین صبراں دا ہے حواری حسین صبراں دا ہے حواری حسین سونا قرآن دا قاری اور جن نے سب کچھ لٹا کے کیتی نسیے اجے بھی پوچھنا حسین کیے اجے بھی پوچھنا حسین کیے ماں حسین دی سونے دی دیے اجے بھی پوچھنا حسین کیے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ